السلام علیکم۔ ہاں جی، کی حال اے ویرو؟ ٹھیک ٹھاک سب؟ اس طرح کہ اک چھوٹا جیہا کم سی تے ایہہ دیکھو، رانے نوں میں لے کے آیا۔ رانا بدلدے آں، شیشہ بدلنا اے چھوٹا جیہا، ٹھیک اے۔ ایہہ والا، ایہہ دسو کی چیز اے؟ ایہہ دیکھو، اگے سردی اے، سردی دے وچ دو اے سی ایہناں نے چلائے اس کمرے چ، ہن چلدے پئے نیں، ٹھیک اے۔ ایہہ اوہ مشینری جیہی لگی اے تے ایہہ پتہ نئیں کی اے۔ ایہدا دروازہ، ایہدا شیشہ ٹٹ گیا اے۔ ایہہ پیا اے شیشہ، ایہہ بدلنا اے، ٹٹا ہویا۔ ٹھیک اے نا، ایہنوں ایکسچینج کرنا، بدل کے رانا کھول پیا۔ ایہہ رانے دی بھائی ڈیوٹی اے کہ کم اچھے طریقے نال کرنا۔ ایہہ لو، ٹھیک اے۔ ایہہ دفتر اے، دفتر، ٹھیک اے نا، دفتر دا سسٹم۔ انگوٹھے میں سکین کر کے فیر کھلدا اے، ٹھیک اے نا، اس طرح نئیں کھلدا۔ لو جی، ایہہ جیہڑا شیشہ اتار رہیا نا، ایہدا سائز چھوٹا جیہڑا ٹٹا تے ایہہ وڈا آ گیا۔ ایہہ وڈا آ گیا تے رانا صاحب ایہنوں لگے نیں کٹن۔ ایہہ لو، دو پاسے نشان لا لو، دو پاسے۔ کنا کنا وڈا اے؟ 1 1 انچ۔ اوئے ہوئے ہوئے، بڑا فائدہ ہو جانا سی۔ دکان تے نا اس سائز دا شیشہ پیا سی، اوہ باہروں مل نئیں سی لینا پینا، ایہہ مل لینا۔ کم ایداں ای اے بھائی اج کل، چھوٹے چھوٹا۔ ایہہ دروازے دا شیشہ آیا بڑے دناں بعد، اوہ کنا آ گیا دیکھ لو جی۔ چلو ٹھیک اے۔ تے بس اسے طرح ای کماں دے حالات جیہڑے نا۔ کٹیا گیا۔ ایہہ دیکھو، رانے ورگی کاریگری کوئی نئیں۔ مسرت، آ گئے او؟ تل نئیں پٹیا۔ کل پٹ دے۔ ایہہ 6 ایم ایم دا شیشہ آنا، اوہ وی 6 دا مینوں لگدا۔ دھیان کر۔